حضرت عباس نبی سی دے چاچا حضور دے چاچا فرمائن ایک دیوار حضور منبر دے جلوہ گر ہن مدینے دا منبر ایک بیٹھے لگ دیں جو چوڑویں دا چاندر چمک دا بیٹھے حضور ہی میں سونے بیٹھے لگ فرمائن چوڑویں دا چاندری گھاٹ چمک دے ہوئے محمد دا چہرہ ہی تو واتی چمک دا پیا مصطفیٰ دا چہرہ حضرت عباس کھڑے تھی کہ یا رسول اللہ میں تورے کو ایک مسئلہ پوچھنا چاہنا اگر دساؤ چاہ اچھا مسئلہ کہیں مفتی کو تیرے پیار کا حق ہم سے ادا کیا ہوگا پوچھیں دا پہ مسئلہ نبیان دے سردار کو پوچھیں دا حضرت عباس کھڑے تھے یا رسول اللہ مسئلہ نبی سے فرمایا پوچھو کیا پوچھنا چاہوں آکھن لگے یا رسول اللہ تورا بچپا نہیں تو سا حضرت اممہ حلیمہ دے گھر پنگوڑے دے وچ سمدے ہاوے اچانک میرا دل کی دا نبی سے مل لما حضور تو میں ملن دی خاطر گیوں آسمانے دے چورویں دا چاند ساپڑے جھولے تشریف فرماوے پینگے تشریف فرماوے پنگوڑے تشریف فرماوے میں انگل باہر جندو انگل ہل دی آسمانے دا چاندر اڑا ہی دو ہلدا ہے حضور میں کو آج تک یہ مسئلہ سمجھ نہیں آیا جو آسمانے دا چاندر توڑی انگل دے اشارے دے کیوں گردش کھڑا کرے دا نبی سے مسکرا پین نبی سے فرمائے چاچا عباس اگر تسا اجازت دیو تو میں تو کو او مسئلہ نہ دساں جڑا این تو بھی زیادہ حیرت کون جو بلا ہوئے یا رسول اللہ این تو زیادہ حیران کون تھی سکدے نبی سے فرمایا ہاں این تو حیران کون تھی سکدے فرمایا اے دا پنگھوڑے دے اندر ہم آسمانے دا چاندر گل دا گئی حالی اماں دے پیٹ وچ کھڑا ہم اپنی والدہ دے پیٹ دے اندر کھڑا ہم اماں آمنہ دے بطن اطہر دے اندر کھڑا ہم سن جڑے لوگ نبی سلام درود کی میں سن رہے میں تنزن نہ مزاحن نہ کہیں دے اختلافن نہ میں اپنی قوم کو اپنے لوگوں کو اللہ واسطے ہاتھ جوڑ کے قرآن و حدیث دے وچوں میں مسئلہ عرض کرنا چاہنا خدا دی قسم عقیدہ رکھ اے سنیاں دا عقیدہ ہے کوئی بناوٹی عقیدہ نہیں تاریخی عقیدہ نہیں بلکہ جماعت اہل سنت دا عقیدہ ہے ہر جملہ ڈاکٹر آمن خالق کی قناعت قبول فرماوی سونی محفل کو سارے دے واسطے ذریعہ نجات چا بناوے آمین قرآن کی ثابت ہے یہ مصطفیٰ دے فرمان کی ثابت ہے حضرت محترم نبی سے فرمایا حالی اپنی اماں دے پیٹ دے اندر ہم اپنی اماں دے بدن اطہر دے اندر ہم فرمایا ہوں ویلے جنا عرش دے سائے دے تلے فرشتے رب دی تسبیح پڑھ دے انا سبحان اللہ آندھی محمد اکھن دی اجازت ہے سبحان اللہ اکھن دی آقا دے غلاموں فرمایا جنا عرش دے سائے دے تلے فرشتے اللہ دی تسبیح پڑھ دے ہن میں محمد اون تسبیح دی آواز کو سندا اچھا اور سارے بزرگ بیٹھے ہوئے فیصلہ تواڈے کو پنچایتی لوگ ہی بیٹھے ہو سیانے بندے بیٹھے ہو